ایک لفظ یاد کریں تو سب توجہ کرنی ہے. آپ ہی لکھا ہے سونے رب فرمایا محبوبہ مجھا تھی گھبرا ماہی دے بخش میں تیری امت کو جیوے دلہ کی منوا ماہی سونے رب فرمایا محبوبہ جدا امت تیری گناہگاروں سے تیرے صدقے بیڑا پاروں سے بے عملے تے گناہگارانو ہاتھ نپ کے پار پوچھا ماہی سونے فرمایا محبوبہ میری میت تے سوڑا آوے حامد ستے لکھ جگاوے تیرے تانگ چ اکھیاں سکھ دیا گن تیرے تانگ چ اکھیاں سکھ دیا گن سونا تھوڑی دلے گھٹا ایک وار دیدار کراماہی سونے رب فرمایا محبوبہ جنا قبر دے وچ سرکارا سن اللہ پاک دے خوبل وارا سن قرآن دے صدقے سوڑا سی سادی بخشش دو فرما ماہی سونے رب فرمایا محبوبہ نی معاشر دے عربی سوڑا گناہگار تے کرم کماوے ہاں اس مجرم بہو سرکار تیرے صدے عیبات پردہ پاوے ہاں سکو کالی کملی دے صدقے چاسینے نال تولا ماہی سوڑے رب فرمایا محبوبہ کہ جدا معاشر وچ سرکارا نالے حامی چارے یارا سن آقا آل دے صدقے آب کوثر آقا آل دے صدقے آب کوثر جمشید نو آپ پلا ماہی سونے رب فرمایا محبوبہ مجھا تھی گھبرا ماہی دے بخش میں تیری امت کو جیوے دلہ کی منوا ماہی. ماشاءاللہ.